محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. سب سے پہلے اپنی جماعت کے مایہ ناز خطیب مقرر شری بیاں حضرت مولانا قاری خالد مجاہد صاحب ان کو دعوت خطاب دیتا ہوں کہ وہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں. حضرت مولانا قاری خالد مجاہد صاحب آپ پتوں کی. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحانک لا علم لنا الا ما علمتنا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة
اللہ مع الصابرین۔ قال النبی صلی اللہ علیہ وسلم جعلت قرۃ عینی فی الصلاۃ۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، اللہ تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ سیالکوٹی اج مینوں کچھ ٹھنڈے محسوس ہو رہے ہیں، لگتا ہے تہاڈا سافٹ ویئر کرنا پائے گا مینوں۔ لو ساڈا سافٹ ویئر دا طریقہ سن لو۔ جے کرنا دیدار مدینے والے دا، کیوں سافٹ ویئر ہونا شروع ہو گیا نا؟ تسی تے سیالکوٹی ہو، مختار عثمانی صاحب کو پوچھو، اسی جدے بلا لینے بندیاں نوں۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ پھر سنو، ایمان تازہ ہو جائے۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، جے نہیں دل وچ پیار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ کون مدینے والا؟ عرش فرش تے مشرق مغرب جگ سارا، عرش فرش تے مشرق مغرب جگ سارا، ہر پاسے پرچار مدینے، ہر پاسے پرچار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے، توجہ، امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ اگلا جملہ سعودیہ جدے تقریر کرن جا رہا ہے، سر رستہ ہی بنیا۔ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، سمجھ آئیے؟ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، جنتی ہر یار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ ہماری جو مرکزی جمعیت اہل حدیث سیالکوٹ شہر کے ذمہ داران ہیں اور اہل حدیث یوتھ فورس سیالکوٹ شہر کے جو ذمہ داران ہیں، ان سے میں گزارش کرتا ہوں کہ وہ سٹیج پر آ جائیں۔ سامعین محترم،
واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، سیالکوٹ شہر دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد چراغ اہل حدیث دے نمازی حضرات، منتظمین حضرات، خدام حضرات، برادر عزیز، میزبان محفل حافظ شاہد امین صاحب، ڈاکٹر انصر محمود صاحب اور مہمان ذی وقار جناب مولانا مختار عثمانی صاحب، بھائی حاجی فیض الرحمان صاحب خالد صاحب، اور شہر سیالکوٹ دے جید نامور علماء اور مختلف علاقیاں چو محبت و عقیدت دے جذبات لے کے آنے والے معزز مہمانوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا یہ مل بیٹھنا، سننا سنانا، محبت و عقیدت دا اظہار کرنا، قرآن و حدیث دا پرچار کرنا، اللہ ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج 16 مارچ 2016 دے پروگرام اندر مل بیٹھے ہیں، اللہ اسی طرح جنت الفردوس اندر کٹھیاں فرمائے، حوض کوثر تے کٹھیاں فرمائے، اور رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے پیارے خوشبودار ہتھاں چو اللہ سانو سارے نو جام کوثر نصیب فرمائے۔ جنہاں نے پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے، مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے شاہین، اور خصوصاً برادر عزیز حافظ شاہد امین صاحب، اللہ پاک تمام احباب دیاں محنتاں قبول فرمائے۔ تسی تشریف لے آئے ہو، نرم گرم بستر چھوڑ کے آئے ہو، میٹھی پیاری نیند قربان کر کے آئے ہو، اللہ تہاڈا قدم قدم قبول کر کے جنت دے راستے آسان فرمائے۔ حضرات، میں بنیادی مسئلہ عرض کرنا چاہنا، اللہ پاک حافظ صاحب نو جزائے خیر عطا فرمائے، انہوں نے میں نو ابتدائی ٹائم دیتا ہے، میں مسئلہ بھی ابتدا اندر او عرض کرنا چاہنا جیدے بارے میرے تیرے محبوب علیہ السلام نے فرمایا، اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ، کہ روز محشر جدو نفسا نفسی دی پئی ہوئے گی، ساری دنیا اللہ دے سامنے سب بسب کھڑی ہوئے گی اور سب نو اپنی اپنی جان دی پڑی ہوئے گی۔ حضرات، اس وقت سب تو پہلے آڈٹ اور حساب نماز دا ہونا ہے۔ میرا جی کیتا میں پہلی تقریر نماز دے باری کراں، کیوں؟ میں دیکھیا ہے کہ بڑے بڑے استاد بے نماز، بڑے بڑے حاجی بے نماز، بڑے بڑے کونسلر بے نماز، بڑے بڑے ممبر بے نماز، اسمبلی اندر بیٹھنے والے بے نماز، حضرات مارکیٹاں پریاں پریاں بے نمازاں نل، بازار پرے پہ بے نمازاں نل، ہائے اللہ میری توبہ، کمان والا بے نماز، پکان والی، ڈر گئے ہو؟ میری آواز ریکارڈ ہوگی تو اڈی نیند بے فکر ہو جاؤ۔ کمان والا بے نماز، پکان والی، کھان والے۔ حضرات، اس قدر نماز اندر غفلت اور سستی اور کاہلی آخر کیوں؟ جبکہ قرآن نے مسئلہ نماز تے بڑا زور دیتا ہے، رسول پاک صلی اللہ علیہ وسلم نے اس مسئلے تے بڑا زور دیتا ہے، مگر افسوس صد افسوس جتنا قرآن اور حدیث نے اس مسئلے نو اہمیت دیتی ہے، ایدے تے زور دیتا ہے، امت نے اتنی ہی زیادہ غفلت دا مظاہرہ کیتا۔ آئیے توجہ کیجئے، نماز اتنا بڑا مسئلہ ہے، توجہ ہے سب دی؟
نماز اتنا بڑا مسئلہ ہے حضرات، اگر معمولی مسئلہ ہوندا، اگر نماز اندر کوئی رعایت ہوندی اللہ اپنے نبیاں نو رعایت دیندا، اگر نماز اندر رعایت ہوندی نبی پاک اپنے صحابہ نو اپنے اہل بیت نو رعایت دیندے۔ جدو انبیاء نو نماز معاف نہیں، صحابہ نو نماز معاف نہیں، حضرات اولیاء نو نماز معاف نہیں، میری اور تیری کیا حیثیت ہے؟ آئیے اور سنیے ذرا نماز کی اہمیت کیا ہے۔ روزے دا حکم آیا، حکم آسمان تو زمین تے آیا، مسئلہ حج آیا، حکم آسمان تو زمین تے آیا، مسئلہ زکوٰۃ آیا، حکم آسمان تو زمین تے آیا، مسئلہ روزے دا آیا، حکم آسمان تو زمین تے آیا۔ حضرات بڑے بڑے مسئلے آئے، حکم آسمان تو زمین تے آیا، مگر جدو نماز دیواری آئی اللہ نے میرے محبوب نو زمین تو آسمانہ تے بلا لیا۔ نماز دیواری آئی اللہ نے تیرے میرے محبوب علیہ السلام نو زمین تو، سارے بولو، آسمانہ تے بلایا، سدرۃ المنتہا دیاں چوٹیاں تے بلایا۔ اللہ اللہ مالک کائنات نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلا کے ستے زمینہ نبی پاک دے قدمہ تھلے، ستے آسمان نبی پاک دے قدمہ تھلے، 14 طبقاں دے اتے بلا کے اللہ ذوالجلال نے اے نماز والا تحفہ عطا فرمائے۔ نماز نو معمولی نہ سمجھیا کر، نماز نو چھوٹا عمل نہ سمجھیا کر، آپ بھی نمازی بنا، اپنی اولاد نو نمازی بنا۔ اللہ اللہ اللہ، او مسلمانوں نماز دیواری آئی، مالک کائنات نے میرے محبوب علیہ السلام نو کنے پروٹوکول نل بلائے، کتنے اعزاز نل بلائے۔ میں عرض کریا کرنا پاکستان دی گلی گلی کہہ چکے ہیں، او مسلمانوں ذرا محبت اظہار سن لو۔ عرض کی تی جبریل میرے سونے نو آ کے، پیار نل کہنا سبحان اللہ، مجبور ہو کے نہیں کہنا، محبت نال کہنا سبحان اللہ۔ عرض کی تی جبریل میرے آقا نو آ کے، چلو آ کر رب دا پیغام آ گیا ہے، چلو پیارے رب دا پیغام آ گیا ہے۔ اور سواری لدر تھے ہے براق آیا، تے واگاں پڑھن لئی غلام آ گیا ہے۔ میں صدقے جاواں قربان جاواں، اللہ پاک نے کن اعزاز نال میرے پاک نبی نو بلایا ہے، اور قرآن کی کہہ رہے ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى۔ مسلمانوں ذرا توجہ فرمانا، اللہ اللہ اللہ، اقصیٰ چ پہنچے آقا ہمارے، اقصیٰ چ پہنچے آقا ہمارے، کھڑے سن نبی انتظاراں چ سارے، تا نبیان اعلان جبریل کیتا، اوے نبیان اعلان جبریل کیتا کہ صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میں قربان جاواں ان عظمتان اللہ پاک نے بلایا، احساساں نال بلائے۔ اور پھر سنو مزید سنو ذرا، سدرات پہنچے آقا پیارے، او سدرات پہنچے، قرآن کی کہہ رہا ہے عند سدرۃ المنتہی، عند سدرۃ المنتہی اذ یغشی السدرۃ ما یغشی۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرماؤ ذرا، سدرات پہنچے آقا پیارے، کھڑے سن ملک انتظاراں چ سارے، ملائکہ نو فرمان اللہ نے کیتا، بھئی خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے۔
خالق کائنات نے سدراتے بلائے، اللہ اللہ اللہ، مالک کبریا نے نماز والا تحفہ عطا فرمایا۔ اور مسلمانوں نماز اتنا بڑا عمل، توجہ فرماؤ ذرا، اتنا بڑا عمل نماز والا، سبحان اللہ سبحان اللہ، قرآن کی کہہ رہے آئے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، مالک کائنات نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے یا سونیا اپنے گھر والوں نماز دا آرڈر جاری فرماؤ، وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، نبی پاک دے کرانے دے بارے آرڈر آ رہا ہے۔ اللہ اللہ اللہ، مسلمان نبی پاک دا کرانا کوئی عام کرانا نہیں، نبی پاک دی فیملی کوئی عام فیملی نہیں، نبی پاک دا خاندان کوئی عام خاندان نہیں، بڑی اونچیاں شاناں والا جنہاں نو اللہ پاک نے اپنے محبوب دی نسبت عطا فرمائی، لیکن لوگوں نماز دی واری آئی، قرآن کہہ رہے آئے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، میرے یا سونیا پیار بڑا ہے، محبت بڑی ہے، مگر نماز دا معاملہ بڑا اہم معاملہ ہے۔ اپنے گھر والے نو نماز دا آرڈر جاری فرماؤ، اپنے گھر والے نو نماز دا حکم دیو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی، میرے پاک نبی دیاں بیویاں بیان کر دیاں، کدے نبی پاک ساڑھے درمیان تشریف فرما ہوں دے، ہاں گھریلو معاملے تے گل بات چل رہی ہوں دی، کر دیاں گلاں باتاں چل رہی ہوں دیاں، آپ سرکار تشریف فرما ہوں دے، اذان ہو جاندی، وقت نماز آ جاندہ، رحمت کائنات اچانک اٹھ کے اللہ دے کر تشریف لے جاندے اور اس طرح چلے جاندے۔ ماں جی فرما دیاں نے انج لگدا سی جویں سانو آقا جان دے پہچان دے ہی نہیں، اتنی توجہ نماز ول، اتنی یکسوئی نماز ول۔ اے سیالکوٹ دے مسلمان، آخر اج اسی کلمہ گو مسلمان کیوں نمازاں تو دور ہندے جا رہے ہیں؟ آخر نماز اندر اتنی کوتاہی کیوں ہے؟ آخر نماز اندر اتنی سستی کیوں ہے؟ مسجدہ خالی کیوں نے؟ اللہ اکبر کبیرہ۔ ڈرامے دی بڑی فکر ہے، میچ ویکھن دیاں بڑیاں فکراں نے، توجہ میرے وال، میچ ویکھن دیاں بڑیاں فکراں نے، ڈرامہ ویکھن دا بڑا انتظار ہے۔ اللہ اللہ اللہ، دنیا دیاں گپاں شپاں واسطے بڑا ٹائم ہے، مگر نماز واسطے ٹائم کوئی نہیں۔ آجو آجو، میں نماز دا مسئلہ بیان کرنا چاہنا۔ اللہ اللہ اللہ، غزوہ خندق اندر نا نبی پاک دی اثر دی نماز رہ گئی۔ کیڑی نماز رہ گئی؟ نماز دا وقت چلا گیا، آپ نے اس وقت بد دعا نہ کی تھی جدو آپ دی گردن تے اوجری رکھی گئی، بدبودار اوجری رکھی گئی، آپ نے اس وقت بھی بد دعا واسطے ہاتھ نہ اٹھائے جدو آپ دے اتے پتھر برسائے گئے، آپ نے لہو لہان کیتا گیا۔ مسلمانوں، نماز کتنا قیمتی معاملہ ہے، کتنا اہم مسئلہ ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتنی پریشانی ہوئی، آپ نے اتنا افسوس ہے میری اثر دی نماز رہ گئی۔ اللہ اللہ اللہ، اتنا افسوس نبی پاک نو ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے، اللہ انہاں کافران دیاں قبراں اگ نال بھر دے وے، انہاں ظالماں میری اثر دی نماز ضائع کر دیتی ہے، اللہ انہاں دیاں قبراں اگ نال بھر دے وے، انہاں میری اثر دی نماز ضائع کیتی ہے۔ اتنا اہم مسئلہ نماز والا ہے۔ اللہ اللہ اللہ، آؤ سنو مسلمانوں ذرا، اللہ دے پیارے خلیل جناب ابراہیم علیہ السلام، میں صدقے جاواں قربان جاواں، اپنی بیوی سیدہ حاجرہ سلام اللہ علیہ، معصوم بچہ اسماعیل علیہ السلام نو اللہ اللہ اللہ، اللہ پاک دے آرڈر تے، اللہ پاک دا حکم من کے حجاز اندر چھوڑ کے آ رہے نے، مکہ جتے اج بیت اللہ آباد ہے، اس مقام تے اپنی بیوی بچے نے چھوڑ کے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب ابراہیم علیہ السلام جدو تھوڑا جا دور گئے نا، بیت اللہ والمو کر لیا ہے، مال کے کائنات نال کالا ملائیاں، اور کہندے کی نے تو جو قرآن سننا، قرآن ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ مال کے کائنات دا قرآن محبت نہ سننا ذرا، اللہ پاک دا قرآن پیار نہ سننا ذرا، اللہ تانوں بھی مکے لے جائے۔ جی تساں نہیں جانا اللہ مینوں جلدی لے جائے، میں تے بالکل تیار بیٹھا ہاں۔ اللہ سونے میرے سٹیج تے جتنے علماء حضرات
इन्हां वास्ते भी दुआ करो, मैं तुहाडे वास्ते दुआ, अल्लाह सारे नूं मक्के बुला, मदीने बुला। अज मैनू वो वक्त याद आया, वो समा याद आया जद दे अंदर मेरा हाफिज शाहिद अमीन साहब दा बयान होया। अल्हम्दुलिल्लाह मेरे दिल विच अज फिर तड़प पैदा हुई, या अल्लाह वो समा फिर दिखा दे, ओ मंदर फिर दोहरा दे। दुआ ना करा तुहाडे वास्ते, बड़ी प्यारी दुआ, मुजर्रब दुआ। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे। आमीन तो कह दो। अल्लाह जिन्ना तेरा घर बनाया, बनवाया, जगह दी, अल्लाह जन्नत च सोने कर दे दे। आमीन कहो। हाफिज साहब दे बुजुर्गों दी कब्रां मौला जन्नत दे बाग बना दे, जिन्ना दे नाम ते मस्जिद है अल्लाह जन्नत दे बागो बहार दे दे। हजरात सुनो, बड़ी प्यारी दुआ कर रहे आसा। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे, किते जिंदगी मुक ना जावे, हर मोमिन मदीने जावे। मैं कुर्बान जावा, सोना मक्का शहर निराला, पैदा होया जिथे कमली वाला। सोना मक्का शहर निराला, पैदा होया जिथे कमली वाला। अल्लाह सानू भी सद के ओथे, अल्लाह तुहानू भी सद के ओथे, अल्लाह सब नू सद के ओथे, ज़मज़म दे जाम पिलावे। जितने मेरे भाई आए, मेरिया बहना आईया, मेरिया मावा आईया, बुजुर्ग आए, अल्लाह तालिब इल्म आए, दुकानदार ताजर मुलाजिम आए, मेरे उलमा हाफिज ते कारी खतीब आए, अल्लाह सब नू हरमैन दियां ज़ियारतां करा दे। मदीने दियां प्यारियां गलियां, जिथे लाइयां नबी जी तलियां, जो सैयां वेखण चलिया, अल्लाह खैर दे नाल पुचावे। मैं कुर्बान जावा, जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम बीवी बच्चे ने छोड़ के जरा दूर गए ना, एक पहाड़ी दे पीछे खड़े हो जाते, बैतुल्लाह वल मुंह कर लेंदे ने और दुआ की करे, तवज्जो फरमाओ जरा। रब्बना इन्नी अस्कनतु मिन ज़ुर्रियती बिवादिल ग़ैरि ज़ी ज़र्रिन इंद बैतिकल मुहर्रम रब्बना लियुक़ीमुस्सलाह। कई ऐसे बख्ता मारे, नसीबा मारे वेखे, मकान फार सेल, मकान बराए फरोख्त। मैं पूछया मौली साहब, मियाँ साहब, चौधरी साहब, राणा साहब, बट साहब, मुगल साहब, मार साहब, ये क्यों पे बेच दियो? कहंदा जी मसीत दे स्पीकर कोल लगे ने ते बांगां ही हुंदियां रहिंदियां, साडे न्याणे डरदे ने। हाय हाय, इस तो बड़ी बदकिस्मती क्या होएगी? और जेड़ा अपने पड़ोस अंदर मस्जिद नू पसंद नहीं करता, अल्लाह दी कसमें, अल्लाह दे प्यारे, अल्लाह दे नबी मस्जिद नाल प्यार कर देन। जनाब इब्राहीम अलैहिस्सलाम की कह रहे ने, अल्लाह सोने वेख ले, कोई सब्जा नहीं, हरियाली नहीं, बागो बहार नहीं, अर्शा वाले रब्बा कोई खजूर अंगूरां दे बाग नहीं। अल्लाह सोने चटियल पहाड़ ने, नुकीले पत्थरां वाले पहाड़ ने। अल्लाह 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 इन्नी अस्कनतु मिन ज़ुर्रियती, अल्लाह मैं अपनी फैमिली आबाद करके चले आ, अल्लाह बीवी बच्चा छोड़ के चले आ। अल्लाह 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 ये मेरे करीम मौला क्यों छोड़ के चले आ? इस वास्ते नहीं, ना पहाड़ों चो सोना निकलना है, इस वास्ते नहीं इन्होंने पहाड़ों चो चांदी निकलेगी, इन्होंने पहाड़ों विचों मादनियात निकलनगियां, मेरी फैमिली मालदार हो जाएगी, आने वाली नस्लां माला माल हो जाएगियां। नहीं नहीं मेरे मौला, मेरे दिल की आरज़ू की है, लियुक़ीमुस्सलाह, अल्लाह मैं अपनी फैमिली छोड़ के चले आ ताकि मेरी नस्ल नवाजी बन जाए, ताकि मेरी नस्ल।
اللہ میری نسل نمازی بن جائے، اللہ میری فیملی نمازی بن جائے، میری آل اولاد نمازی بن جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے اپنے پیارے دیاں دعاواں قبول کر لیاں، اور ایک دور کی تھی اللہ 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 فَاجْعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُمْ مِنَ الثَّمَرَاتِ۔ اللہ جی دنیا دے دلان دا رخ کعبے وال موڑ دے۔ اللہ اللہ اللہ، اے دعا بھی اللہ پاک نے قبول کر لی۔ آج مزدور تو مزدور بندہ ہے، کار اندر ڈنگ دا آٹا بھی نہیں، او بھی دعاواں کردا ہے، یا اللہ مکے جاواں، اللہ میں مدینے جاواں، اللہ میں حرمین دیاں نمازاں نصیب فرما۔ سبحان اللہ سبحان اللہ۔ جدے کول پائی پیسہ نہیں، ڈنگ دا آٹا نہیں، او بھی دعاواں پیا کردا ہے۔ ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ ہے، او بھی دعاواں پیا کردا ہے۔ کدی اپنے گھر وی بلا میرے اللہ، ستی ہوئی قسمت جگہ میرے اللہ۔ اللہ اللہ اللہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزاری بڑی پر ہن گزاری نہیں جاندی، میری اجڑی دنیا وسا میرے اللہ، مینوں اپنے کعبے بلا سونے اللہ۔ مزدور دعاواں کر رہے، غریب دعاواں کر رہے، امیر دعاواں کر رہے۔ اللہ اللہ اللہ۔ کیوں؟ جناب ابراہیم علیہ السلام دعاواں کر گئے، فَاجْعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ، اور نال تیسری دعا کر گئے، وَارْزُقْهُمْ مِنَ الثَّمَرَاتِ۔ اللہ جی جیڑا ایتھے آ جائے پھلاں دا رزق عطا کر دے، جیڑا ایتھے آ جائے اللہ پھلاں دا رزق عطا فرمائیں۔ ماشاءاللہ قاری لیاس صاحب اپنی ٹیم نال تشریف لے آئے، اللہ سیال کوٹھی علماء دا آنا قبول فرمائے۔ پوری توجہ شریف میرے وال فرماؤ۔ دسو پہلا میں کی مسئلہ عرض کر رہے ہیں؟ بولو سارے بولو، گل یاد ہوئے گی؟ لو سنو، اللہ پاک نے دعاواں کیویں قبول کی تیاں؟ بیٹے اسماعیل واسطے دعا کی تھی، اللہ میرا پتر نمازی بنے، میرے بیٹے دی نسل نمازی بنے، آل اولاد نمازی بنے۔ آؤ قرآن سناواں، قرآن کی کہہ رہے ہیں جناب سیدنا اسماعیل علیہ السلام دے بارے۔ اللہ اللہ اللہ، وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا كان يأمر أهله بالصلاة۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے اپنے پیارے خلیل دیاں دعاواں سن لیاں، اور لوگوں بیٹا کتنا لائق نکلیا، بیٹا کتنا فرما بردار نکلیا ہے۔ اللہ اللہ اللہ۔ باپ دا فرما بردار ہے، اللہ پاک دا عبادت گزار ہے، نہ باپ دی موڑ دے، نہ اللہ دی ذات دی موڑ دے، نہ اب دی موڑ دے، نہ رب دی موڑ دے۔ نیچے رب دیاں منی جاندہ ہے، اتے رب دیاں منی جاندہ ہے، نیچے اب دیاں منی جاندہ ہے۔ باپ کی کہہ رہے ہیں، توجہ میرے فرماؤ ذرا، کیسا صادق الوعد، وعدیاں دا پکا۔ باپ کی کہہ رہا ہے، ہاں باپ کی کہہ رہا ہے میرے بیٹے، یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ بیٹا میں خواب دیکھیا، سپنا دیکھیا، سخنا دیکھیا، میں تیری گردن تے چھری چلا رہا، انی اذبحک فانظر ماذا تری۔ بیٹا میں تینوں خواب اندر ذبح کر رہا، میں تیری گردن تے چھری چلا رہا۔ بیٹا کتنا لائق ہے، بیٹا کتنا فرما۔ اللہ جتنے میرے بزرگ آئے، صاحب اولاد آئے، اللہ سب دی اولادہ نیک تے فرما بردار بنا دے۔ اللہ کسے دی اولاد اگر بگڑ گئی ہے تے ہدایت دے دے۔
اگر کوئی میرا بھائی میری بہنا بے اولاد آئے نے اللہ جی تیرے خزانے اندر تھوڑ کوئی نہیں, اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں, اللہ نیک تے نرینہ صالح اولاد عطا فرما. او مسلمانوں سنو ذرا, بیٹا کیسا لائق ملے آئے, اللہ پاک نے اپنے پیارے دیاں دعاؤں قبول کر لیاں. اللہ اللہ قرآن کہہ رہے صادق الوعدی وکان رسولا نبیّا, وعدیاں دا پکا اسماعیل نبی تے رسول اسماعیل. سبحان اللہ سبحان اللہ. باپ کہہ رہے ہیں او میرے بیٹا میں تیری گردن تے چھری چلا رہے ہیں, نبی دا خواب تیرے میرے خواباں جیسا نہیں, نبی دا خواب بھی وہی ہوندا ہے. اللہ اللہ اللہ. بیٹا سمجھ گیا میرے بابا جان دا خواب عام نہیں, میرے بابا جان دا خواب معمولی نہیں. اللہ اللہ اللہ. اللہ میرے بابا جان کو میری قربانی مانگدا ہے. بیٹا کیسا لے کہندا ہے یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. قرآن سنو مسلمانوں, قرآن سنو, اللہ پاک دی سچی کتاب سنو, دلان دی تختیاں روشن ہو جان, دلان دے شیشے صاف ہو جان. اللہ اللہ اللہ. رب ذوالجلال دی قسم ہے دنیا دی کسی سویٹ اندر, دنیا دی کسی مٹھائی اندر اور لذت نہیں جو اللہ دے قرآن اندر لذت ہے. باپ کہہ رہے بیٹا میں تنہیں ذبح کر رہے ہیں. بیٹا مسکرا کے جواب دیں دے ابو جی جو حکم ملے یا کر گزرو, جو حکم ملے یا سارے بولو اے میرے بابا جان جو حکم ملے یا کر گزرو. اللہ پاک دی حکمات دی تمیل اندر دیر نہیں کری دی. افعل ما تو عمر, بچہ چھری چلے گی گردن کٹے گی, میرے بیٹا تیری شارک کٹی جائے گی. بابا جان کوئی فکر والی بات نہیں, ابو جی کوئی پریشانی والی بات نہیں. اللہ اللہ اللہ. جو حکم ملیا کر گزرو, اللہ پاک تے راضی ہو جائے گا. میری گردن کٹ جائے اللہ تے راضی ہو جائے گا, میری شارک کٹ جائے اللہ تے راضی ہو جائے گا. اے میرے بابا جان میری گردن تن تو جدا ہو جائے پر میرا اللہ تے راضی ہو جائے گا. افعل ما تو عمر ستجدنی انشاء اللہ من الصابرین. جی اللہ پاک نے توفیق عطا فرمائی, ابو جی میں صبر کر کے دکھاواں گا, ابو جی میں چھری نیچے صبر کر کے دکھاواں گا. اللہ اللہ اللہ. او مسلمانوں تے صادق الوعد, وعدے پورے کر دکھائے. باپ دے سامنے لیٹ گیا ہے حالانکہ باپ دے ہاتھ اندر چھری ہے. اللہ اللہ اللہ. اور باپ پوریاں تیاریاں اندر اج میں ذبح کر دینا, شارک کر دینی ہے. بیٹا دم نہیں ماریا, چو نہیں کر رہا, صادق الوعد, وعدیاں دا پکا ہے. اللہ اکبر کبیرہ. اگلی بات سنو, اللہ پاک دا قرآن کہندا ہے کان یأمر اہلہ بالصلاۃ. ایسا نیک سی میرا اسماعیل اپنے گھر والے نو نماز دا حکم دیندا سی, اپنے فیملی نو نماز دا حکم دیندا سی. لوگوں معلوم ہوندا ہے اللہ پاک دے نبی بھی نمازی سن. سارے بولو اللہ دے نبی, اللہ پاک دے سارے نبی نمازی سن, سارے رسول نمازی, پیغمبر نمازی. اللہ اللہ اللہ. او مسلمان نماز نو نہ کیا کر میں کم کرنا ہے, کام نو کیا کر پیچھے ہٹ میں نماز پڑھنی ہے. نماز نو نہ کہ میں کم کرنا ہے بلکہ کام نو کیا کر میں, سارے بولو میں نماز پڑھنی ہے. اتنا قیمتی عمل نماز والا ہے. اللہ اللہ اللہ. او سیال کوٹیا تیری فیکٹری نماز دے دوران نہیں بند ہوندی, تیری دکان کیوں نماز دے دوران بند نہیں ہوندی, تیرا کم کار کیوں دکان نماز دے دوران بند نہیں ہوندا. نماز تے او عمل بیت اللہ دا طواف رک جاندا ہے. نماز او عمل بیت اللہ دا, پوچھو عثمانی صاحب کو 24 گھنٹے طواف ہوندا ہے, رکدا ہے تے کدوں رکدا ہے جدوں, سارے بولو ذرا. اور تیرا کم بیت اللہ دے طواف نالوں بھی قیمتی ہے جڑا رک نہیں رہا. چھوڑ دے کاروبار اللہ دے سامنے چک جا, چھوڑ دے کاروبار اللہ دے سامنے چک جا. اللہ اللہ اللہ. او جیڑا نہیں چکیا توجہ فرماؤ ذرا, جیڑا نہیں چکیا قرآن کی کہندا ہے ابا
واستکبر وکان من الکافرین، انکار کیتا سجدے دا تکبر دی وجہ تو کافر ہو گیا ہے، منکر ہو گیا. کون بھلا؟ ابا واستکبر وکان من الکافرین. بولو، سارے نہیں بول دے. شیطان ابلیس ایک سجدے دا انکار کیتا. بولو کنے سجدے آندا؟ سارے بولو، اچھی بولو. جڑا نہ بولے اللہ کر کے انہاں دی سگٹاں چوری ہو جان، تماکو نو سنڈی لگ جائے. ایک سجدے دا انکار کیتا. قرآن کہندا ہے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. ایک سجدے دا انکار کیتا. قرآن کہندا ہے اللہ اللہ اِنَّ عَلَيْكَ لَعْنَتِي إِلَىٰ يَوْمِ الدِّينِ. ایک سجدے دا انکار کیتا ہے، قیامت تک واسطے لعنتی بن گیا، مردود بن گیا ہے، در رحمت چو کڈیا گیا. اللہ اللہ تے جڑا مسلمان بے نماز ہے، فجر گئی، زور گئی، عصر گئی، مغرب دی فکر کوئی نہیں، عشاء دی پرواہ کوئی نہیں. اور اندازہ لگا ایک نماز دی کنیاں رکعتاں، ہر رکعت دے دو دو سجدے نے. بے نماز کنے سجدے دا انکار کردا ہے؟ نہ انکار کرے اگر. اللہ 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 آج اللہ پاک دے سامنے چک جا. قیامت آن والی ہے، پتہ نہیں کیڑے ویلے موت دا بلاوا آ جانا ہے. مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جا. جن نے پڑھنی ہو کہے سبحان اللہ. جن نے پڑھنی نہیں انہوں تکلیف کرنے کی ضرورت کوئی نہیں. میں توقع رکھنا انشاءاللہ آپ بھی نمازی بنا گے، بیٹیاں بیٹیاں نو نمازی بناواں گے، اپنے بہناں پائیاں نو نمازی بناواں. کہو انشاءاللہ. مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ، قیامت آنے والی ہے، قیامت آنے والی ہے، ذرا ہوشیار ہو جاؤ. مسلمانوں نمازوں کے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہنا، صحابہ نے پوچھا یا رسول اللہ قیامت نو تو اتنا رش ہوئے گا، آدم علیہ السلام تو لے کے صبح قیامت تک پیدا ہونے والا ہر فرد و بشر آئے گا، ساری دنیا آئے گی، یہودی عیسائی کافر ہندو مسلمان ساری دنیا کٹھی ہوئے گی. اتنا بڑا رش ہوئے گا، اتنا بڑا رش ہوئے گا. سونے تساں جو شفاعت کرنی ہے، سفارشاں کرنی ہے، نے پہچان کیویں فرماؤ گے؟ اپنی امت دی پہچان کیویں فرماؤ گے؟ آپ نے فرمایا غرم محجلین. نال آپ نے مثال دے کے فرمایا گھوڑیاں دیاں لینا لگیاں ہون، کالے رنگ دے، پورے رنگ دے، سرخ رنگ دے. اللہ دے اندر کچھ سفید چہرے والے بھی ہون. کیا دوروں نمایاں نہیں؟ جی یا رسول اللہ تو دوروں نمایاں. آپ نے فرمایا میرے امتی، میرے فرمان بردار، میرے تابع دار نمازی ہوندے نے تے نمازیاں دا وضو والا جسم چند طرح چمکدا ہوئے گا. جتھے جتھے وضو دا پانی لگیا ہے اللہ پاک اتھے چمک پیدا فرمائے گا، اللہ روشنی پیدا فرمائے گا. اللہ اللہ اللہ. نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا، نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا، جنت دیاں باغاں وچ موج نال جیونا. اساں تدے ساتھ ہونا مومناں دا منگیا، تو 5 ویلے رب دی نماز پڑھو بندیا. شیطان آکھے لگ کے نہ جامی سولی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھو بندیا. اللہ اللہ اللہ. مسجد وچ آونا حاضری جے رب دی، حشر نو نمازیاں دی چھوٹ ہونی سب دی، اور وضو والا جسم ہو سی نور وچ رنگیا. 5 ویلے رب دی نماز پڑھو بندیا. قرآن کی کہہ رہا ہے اقیم الصلاۃ، نماز قائم کرو. نماز
قائم کرنا کی معنی ہے کہ فجر تے عشاء پڑھ لو تینوں دی چھٹی. من چاہی نماز نہ پڑھ، رب چاہی نماز پڑھیا کر. طبیعت دا غلام نہ بن، طبیعت دی نہ من، شریعت دی من. طبیعت دے آکے نہ لگ، شریعت دے آکے لگ. من چاہی نماز نہ پڑھیا کر، رب چاہی نماز پڑھیا کر. قرآن کہندا اقیم الصلاۃ، نماز قائم کرو. پرائیویٹ نمازی نہ بنو، ریگولر نمازی بنو. اقیم الصلاۃ، سیزنل تے موسمی تے رمضانی نمازی نہ بنو، زندگی بھر دے نمازی بنو. ایسے نمازی بنو جدوں موت آئے زندگی دی آخری نماز بھی پڑھ کے جاؤ. ایسے نمازی بنو جدوں موت آئے زندگی دی. ہاں شاید تساں بھی سنیا ہوئے، مینوں بڑے معتبر عالم دین نے بات سنائی کہ سعودیہ دے ابہا شہر اندر ایک دو شیزہ دی شادی سی. توجہ فرمانا ذرا. برات آئی، نکاح ہویا، کھانا کھلایا گیا، روانگی دا وقت آیا، دلہن نوں تیار کیتا گیا. لو جناب ادھر بھی خواتین ادھر بھی خواتین، درمیان اندر دلہن آہستہ آہستہ خرامے خرامے جا رہی ہے. دروازے دے سامنے گاڑی کھڑی ہے، چلو چلو. اچانک آواز آنی شروع ہو گئیاں، حی علی الصلاۃ، حی علی الفلاح، اللہ اکبر اللہ اکبر. اذان دی آواز آئی، کہندی رک جاؤ، اذان ہو رہی ہے، رک جاؤ. ساریاں رک گئیاں، توجہ فرماؤ، ساریاں رک گئیاں، اذان ہو رہی ہے. اللہ اللہ اللہ. اذان مکمل ہوئی، بیویاں کہندیاں چلو چلو. کہندی اول صلاح بعد سفر. اول صلاح، پہلے نماز پڑھنی ہے. پہلے کی کرنا ہے؟ تیرا ملک ایسی بیٹی کو پیش کر سکتا ہے؟ کوئی مثال ایسی پیش کر سکتا ہے؟ کہندی پہلے نماز. ساریاں بیبیاں زور لایا اتھے جا کے پڑھ لیں، خاون دے گھر جا کے دولے دے گھر جا کے پڑھ لیں. $1000 تیرے تے خرچ ہوئے نے تیاریاں تے. کہنے لگی کوئی پرواہ نہیں، معافی مشکلات کوئی پرواہ نہیں، پہلے نماز پڑھاں گی، زندگی دا کوئی پتہ ہے. اللہ اللہ اللہ. بڑا زور لایا گیا، اگے جا کے پڑھ لیں، اپنے گھر جا کے پڑھ لیں. کہندی نہیں نماز پڑھنی. اللہ اکبر کبیرہ. زیور اتاریا، کوئی پرواہ نہیں کتنا خرچہ ہویا ہے. وضو کیتا، سنت دے مطابق وضو کیتا، سونا وضو کیتا ہے. نماز نیت لئی، پہلی رکعت پوری کیتی. سجدے دی حالت اندر بلاوا آ گیا، سجدے دی حالت اندر بلاوا آ گیا. آجا میری بندی، تیرا آخری سفر بن گیا، اے تیرا آخری سجدہ قبول ہو گیا ہے. مسلمان ایسا نمازی بن جدو دنیا تو جائے زندگی دی آخری نماز پڑھ کے جایا کر. زندگی دا پتہ کوئی نہیں، کوئی آج ٹریا کوئی کل جاوے. اللہ کتنے لوگ ایسے تینوں قبرستان اندر نظر آن گے جڑے اس آستے گناہ کر دے دنیا تو چلے گئے کہ مرن تو پہلے توبہ کر لیں گے. اچانک موت آئی، توبہ دا موقع نہ ملیا. اچانک موت آ گئی، معافی منگن دا ٹائم نہ ملیا. اللہ دی قسم ہے اس موت دا کوئی پتہ نہیں کس وقت آ جائے. کتنے لوگ ہیں آخری وصیت کرنا بھی ٹائم نہ ملیا، چابیاں دسن دا ٹائم نہ ملیا، کاغذات گھر والے دسن دا ٹائم نہ ملیا، کی لینا کی دینا ہے کوئی گھر والے نال گل کرن دا موقع نہ ملیا. کوئی اج ٹریا کوئی کل جاوے. اے دنیا آنی جانی ہے، اج ٹر دیاں ویکھے لوگاں نو کلواری تیری آنی ہے. اللہ اللہ اللہ. ایتھے بیٹھ صدا نہ رہنا آئی، پھویں تو جتنا بڑا فیکٹری دا مالک، کارخانے دا مالک، ملن دا مالک، اللہ اللہ وزارت والے ہیں، صدارت والے ہیں، ممبری والے ہیں، منصب تے عہدے والے ہیں، جگیراں والا. اللہ اللہ اللہ. ایتھے بیٹھ صدا نہ رہنا آئی، اے تو ایک دن چلنا پینا آئی. اے زندگی تیری مک جانی، اے دی جھوٹی کوڑ کہانی ہے، کوئی اج ٹریا کوئی کل جاوے. اللہ اکبر کبیرہ. او مسلمانوں، قرآن کی نبی پاک نے فرمایا جتھے جتھے وضو دا پانی لگیا ہوئے گا اللہ اتے نور پیدا فرمائے گا. دوروں جسم چمک رہا ہوئے گا،
پتہ چل جائے گا اے محمدی لوگ کھڑے نے، آمنہ دلال دے منن والے کھڑے نے، آمنہ دلال دے چاہن والے۔ آپ نے فرمایا میں سفارش کران گا، میں شفاعت کران گا، جنت نو لے کے جاواں گا۔ اللہ میرے جتنے بھائی آئے، میرے جتنے بزرگ آئے، جتنے تاجر دکاندار آئے، جتنے ملازم آئے، جتنے سٹوڈنٹس آئے، اللہ سب نو میرے نبی دے نال جنت دا داخلہ عطا کر دیں۔ کہہ دے ہو مگر نمازی بننا ہے، کہو انشاءاللہ نمازی بننا ہے، بولو بولو جوڑا جا رہے، توجہ میرے وال جوڑا جا رہے آوے، نماز دا فائدہ سننا، برکتاں بھی سننا۔ یہ جوڑا کون ہے؟ یہ کون جوڑا ہے؟ جیدے وچوں اللہ ذوالجلال نے انبیاء پیدا کرنے نے، جیدے جو اللہ پاک نے نبی پیدا فرمانے نے، جیدے جو اللہ پاک نے انبیاء پیدا کرنے۔ اللہ اللہ اے بی بی کون ہے؟ سیدہ سارہ سلام اللہ علیہا۔ اے مرد کون ہے؟ جناب ابراہیم علیہ السلام نے۔ راستے چ ایک ظالم بادشاہ رہندا سی، او خامداں کولوں بیویاں چھین لیندا سی، جڑی عورت پسند آندی چھین لیندا۔ بی بی سارہ نو پکڑ کے لے گئے، جدو اندر گئے اس ظالم بادشاہ نے انج ہاتھ بڑھایا سیدہ سارہ دا کندھا پکڑن واسطے، بازو پکڑن واسطے۔ باہر کون کھڑے نے؟ اللہ دے خلیل جناب، سارے بولو فوری نماز نیت لی، اچھی بولو کی کیتا، اچھی کہو نماز نیت لی۔ سیدہ سارہ نے اللہ نال ڈائریکٹ کار ملا لی، اللہ میں تیرے خلیل دی عزت ہاں، اللہ میں تیرے خلیل دی آبرو ہاں، اللہ میں تیرے خلیل دی عزت ہاں۔ اللہ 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 دے خلیل نے بار نماز نیتی ہوئی ہے، رب نال کالا ملائیاں۔ اللہ اللہ او ظالم بادشاہ نے سیدہ سارہ وال ہاتھ بڑھایا، اللہ پاک نے ہاتھ ہوتے شل کر چھڑیا، مفلوج ہو گیا، زمین تے جا پیا، منتاں تے ترلے کرن لگ پیا۔ اللہ دی بندی سیدہ سارہ نے دعا کی تھی، ٹھیک ہو گیا۔ اس بے ایمان نے پھر دوبارہ حملہ کرن دیاں کوشاں کی تیاں۔ اللہ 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 دی بندی سیدہ سارہ نے پھر دعا کی تھی، تیسری بار جدو انہیں حملہ کرن دیاں کوشاں کی تیاں۔ اللہ اکبر کبیرہ، سمجھ گیا ایک خاتون عام نہیں ہے، ایک خاتون بولو عام تے خاص۔ شادی حال پریا ہوئے بیبیاں دا، شادی حال پریا ہوئے بیبیاں بھی سن رہی ہیں نا، میں ایک جملہ کہنے لگا عام تے خاص دا کی فرق ہے۔ کیمرے والا آئے گا، مووی والا آئے گا، جڑیاں عام ہون گیاں نا، پہلے دوپٹہ انج سی او لا کے ہن انج کر لین گیاں ہیں، جے سر تے کو تھوڑا جہا ہے سی تو او بھی بولو او بھی اتار دین گیا، کیوں مووی والا آ رہے، اے عام ہے۔ تو جڑی خاص ہوئے گی او کنات والے پاسے منہ کر کے انج پردہ کر کے بیٹھ جائے گی، پتہ چل جائے گا اے بی بی عام نہیں، اے بی بی خاص ہے، اے بی بی عام نہیں۔ اور توڑے کر کتاباں ہیں بولو تو صحیح ہیں نا، ساریاں کتاباں دے غلاف چڑھے ہوندے بولو، اور ساریاں کتاباں دے غلاف چڑھے ہیں، میتھ پڑھیے، فیزکس پڑھیے، اردو پڑھیے، معاشرتی علوم پڑھیے، بڑیاں کتاباں نے غلاف ساریاں تے سارے بولو، ایک کتاب پڑھیے جیتے تے غلاف چڑھے ہے، ایک کتاب تے کیوں بولو سارے بولو، کو عام تے خاص دا فرق نظر آیا ہے؟ بازار اندر بڑیاں بیبیاں نظر آن گیاں جیڑیاں ننگے چہرے پھر دیاں عام نے، جنہاں نے اپنی زینت نو چھپایا ہے، غیرت نال نظراں چھپائیاں نے، سارے بولو۔ اے بادشاہ سمجھ گیا اے بی بی عام نہیں ہے، خاص بی بی ہے، ایک اللہ والی ہے۔ اللہ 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 منتاں کر لپے اللہ والی ہے، میں غلطی کر بیٹھا، میرے کو غلطیاں ہو گیاں، اللہ کو معافی لے دے۔ اللہ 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 آ میری بیٹی ہاجرہ لے جا، اے میری بیٹی ہاجرہ تیری خدمتاں کریا کرے گی، تیری خدمت اپنی بیٹی کو قرآن میں سادہ سمجھنا۔ مسلمانہ اے نماز دی برکت ہے، سارے بولو کا دی برکت ہے، پھر کہو کوئی ایک برکت نماز دی۔ بندہ قبر اندر گیا، عذاب قبر آیا، سر والے پاسے آ کے کھڑا ہو گیا، ادھر نماز آ گئی، نماز کہندی ہے تو کون ہے؟
کہندا میں عذاب میرے تے عذاب بن کے آیا. کہندی خبردار خبردار تو پہچانیا نہیں, اے عام نہیں, اے خاص بندہ ہے, اے وہ بندہ ہے جدا سندا سی حی علی الصلاۃ, وضو کر کے نماز نہیں لیندا, فجر پڑھنے والا, ظہر پڑھنے والا, عصر پڑھنے والا, مغرب پڑھنے والا, عشاء پڑھنے والا ہے. اے عذاب خبر خبردار ہو جا, میں تمہیں دے قریب نہیں آن دینا. انہیں دنیا اندر وفاواں کیتیاں, اج میں وفا کراں گی. انہیں دنیا اندر میرے نال پیار کیتا ہے, اج میں پیار کراں گی. انہیں میری حفاظتاں کیتیاں, اج میں دی حفاظتاں کراں گی. اس واسطے لوگوں قرآن دا پیغام سن لو, حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین. انشاءاللہ میں توقع رکھنا آج عہد کر کے اٹھو گے کہ آپ بھی نمازی, بیٹیاں بیٹے بھی نمازی, بھائی اور بہناں بھی. کوئی ضروری نہیں کہ خطیب دی تقریر نال بندہ نمازی بندا ہے. اللہ دی قسم ہے کئی بار کر دے کسے فرد دی بات نال بھی بات بن جاندی ہے. ساڈا ایک دوست ہوندا سی, پٹی صاحب اسی نوں کہنے سا, بڑا ضدی سی, نماز نہیں سی پڑھدا. ایک دن نا اسی زور دی نماز پڑھن لگے تے ساڈے نال وضو کر کے نماز نہیں تلی. میں پوچھا پٹی صاحب اگے بڑا زور لایا نہیں نیتی, اج کیویں آ گئے ہو؟ ہسن لا پیا, کہندا جی میری دھی نے مینوں نمازی بنایا ہے. کہندا بیٹی نے کوشش کیتی. میں کہ او کیویں؟ کہندا رات دی گل سن لو, میں باہروں آیا تے میری عادت ہے میں رات نوں دودھ دا گلاس پینا. اللہ انہاں آن والیاں دا آنا قبول فرما. اللہ تیری توحید دے پروانے آئے, تیرے نبی دے متوالے آئے, اللہ میرے ویراں دا آنا قبول فرما. حافظ شاہد امین صاحب دیاں محنتاں قبول فرما. مرکزی جمعیت اور یوتھ فورس دیاں محنتاں قبول فرما. اچھی آمین کو. حضرات توجہ ہے. کہندا جی میں حسب عادت آ کے چار پائی تے بیٹھا تو میں اپنی بیٹی نے کہا بیٹی دودھ لیا, تے میری بیٹی وضو کر کے نماز پڑھن لگی سی. اینج نماز نیتن لگی, میں کہا دودھ لیا. کہندی ابو جی میں نماز پڑھ لواں. تے میں غصے میں جا کے کہا بکواس نہ کر, دودھ لیا. میری بیٹی ڈر گئی تے کمب دی فریج کھولی, دودھ لیاندا, گلاس لیاندا تے لیا کے مینوں پکڑایا. تے جدوں میں گلاس منہ نال لان لگا نا تے میرا ہاتھ پھڑ کے کہندی بابا ایک منٹ ٹھہرو, دودھ پھر پی لینا, پہلے جواب سوچ لو. جے اللہ نے قیامت نو پوچھیا تیرا دودھ دا گلاس زیادہ قیمتی سی کہ میرا سجدہ زیادہ قیمتی سی, ابو اس پہلے جواب سوچ لو, دودھ بعد اندر پی لینا. کہندا میری بیٹی دیکھ جملے نے مینوں نمازی بنا چھڑیا. دعا کرو میرے مولا ساری امت نو نمازی بنا دے. اور کہہ دیو آمین. لو ذرا حضرات گرامی لو تو جو نہ سننا ذرا, مال کی کائنات تو قرآن کی کہہ رہا ہے فی جنات یتساءلون, فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین. یار اپنے آپ ہی تھوڑا تھوڑا پیچھے ہو جاؤ, اللہ تمہیں برکت دے. اللہ تمہیں ادھر کھانا کعبہ یہ ادھر, اللہ کرے تھی مکے ہی ٹر جاؤ, ہو جاؤ گے. اللہ تمہیں مکے ہی لے جائے, جڑا ضد کردا اتھے ہی رہ جائے ہیں. اور تھوڑا تھوڑا نال ہو میرے ویر, اللہ تمہیں خوش رکھے. اللہ جاندا تمہیں ویکھ کے میرا دل خوش ہون ڈیا ہے. انج سمجھو بھی خون بدن ڈیا ہے کہ بعد چ بوتل مانگ نہ لینا. ہاں سونے بڑے لگن ڈے ہو ماشاءاللہ. توحید دا گلشن سج گیا, رسالت معاب دے پروانے دا گلشن سج گیا. اے میرے شاہ اے چراغ مسجد اندر آن والے, اللہ انہاں سارے نبی پاک دے حوض دی حاضری نصیب کر دے. اے گل ذرا دھیان نال سننا اور اپنے بے نماز دوستاں نو سنانا. سنو ذرا, ایک ملاقات ہوئے گی, ایک جنتیاں دوزخیاں دی ملاقات ہوئے گی. توجہ میرے وال, آمنا سامنا ہوئے گا جنتیاں دوزخیاں دا. اللہ پاک دا قرآن کہہ رہے ہے
जन्नती पहचान लैणगे जहनमियां नूं। कोई वेखेगा मेरा चाचा जर रहा है तवज्जो मेरे वल, कोई वेखेगा मेरा मामू जहन्नम अंदर जल रहा है, कोई वेखेगा मेरा बहनोई जल रहा है, कोई वेखेगा मेरा जनाब ताया जल रहा है, कोई देखेगा मेरे महल्ले दा मिंबर जल रहा है, कोई देखेगा मेरा पड़ोसी सड़ रहा है। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात सुनो जरा, अल्लाह पाक दा कुरान कहता है फी जन्नाती यतसाअलून अनिल मुजरिमीना। अल्लाह अल्लाह अल्लाह। जन्नती मुजरमा को सवाल करनगे, दोज़खियां को सवाल करनगे, ओ जहन्नमियों बदनसीबो आपां जिंदगी इकट्ठियां गुजारी, अज की बन गया? असी जन्नत के अंदर मौजां पे करने आ, फल खा रहे हैं, अंगूर खा रहे हैं, सेब खा रहे हैं, तरह तरह के मशरूब पी रहे हैं। अल्लाह अल्लाह अल्लाह। मगर सालकाकुम फी सकर, केड़ी वजह तुहानू दोज़ख ले आई, केड़ी चीज़ तुहानू जहन्नम ले आई? अल्लाह अल्लाह अल्लाह। मुसलमानों जरा तवज्जो फरमाना, जहन्नमी जवाब देंगे कालू लम नकु मिनल मुसल्लीन। ओ जनतियों नसीबा वाले हो, तुसी नमाजी सो सी बेनमाज। तुसा अज़ाना सुनिया अल्लाह दे कर गए, असी अज़ाना सुनिया दुकान ना छड़ी, अकाउंटर ना छड़िया, गप्पा ना छड़िया, मैच ना छड़िया, असा अपनी मसरूफियात ना छोड़ी। तुसी नमाजी बन गए, असी बेनमाज बन के रहे, इस वास्ते जहन्नम दा बल बन गया। अल्लाह मेरे जितने भाई बहन आए सब नू नमाजी बना दे, जन्नत दे हकदार बना दे। अज अहद कर दो इंशाअल्लाह 5 टाइम की नमाज पढ़ांगे, रमजान अंदर भी खैर रमजान भी, बेटियां नू नमाजी बनावांगे, बच्चियां नू नमाजी बनावांगे, बीवियां नू नमाज से लावांगे। मेरिया बहना वादा करन अल्लाह नल कि जिन्ना दे शौहर नमाज नहीं पढ़ते इंशाअल्लाह नमाजी। बोलो ये तो देखिया है कि खामद बीवी नू डांट रहे है, कमीनी उल्लू दी पट्टी भी की होया? कहता मेरा सूट इस्त्री ने किया। ऐ ते सुनिया होएगा बेटी नू गालियां दे रहा है, बदबख्त नाफरमान। भी की होया? कहता मेरा सूट इस्त्री नहीं किया, नाश्ता नहीं बनाया। और कपड़ियां वास्ते लड़ना है, जुतियां वास्ते लड़ना है, कदे अल्लाह दी नमाज वास्ते भी डांटे, कदे अल्लाह दी नमाज वास्ते भी डांटे कि नमाज क्यों नहीं पढ़ी? बगैर नमाज तो मेरा खाना पका छोड़िया, नमाज वास्ते भी लड़ो। अल्लाह खुश होएगा मेरा बंदा मेरी नमाज की वकालत कर रहे हैं। अल्लाह मैं दुआ गो हाँ, अल्लाह जो सुने सुनाए अमल दी तौफीक अता फरमा। और बरादर अजीज़ हाफिज शाहिद अमीन साहब और उन्होंने रुफका दी, अल्लाह इस मेहनत को कबूल फरमा। जिन्हों ने इस मस्जिद को बनाया उन्होंने बुजुर्गों दी कब्रां जन्नत दे बाग बना, जेड़े जिंदा ने उन्होंने जिंदगी सेहत अंदर बरकत फरमा। और जितने भी सियालकोट दे गयूर आए अल्लाह इन्हें सब दा आना कबूल फरमा। एक मेरी माँ जी ने दुआ दे बारे किया है, अल्लाह जिस मकसद वास्ते उन्हें दुआ दा किया है अल्लाह वो मकसद पूरा फरमा दे। भाई खालिद रहमानी साहब दे वालिदे ग्रामी बड़े नेक बंदे सन, अल्लाह उन्होंने कबर जन्नत दा बाग बनाए। और मैं दुआ गो हाँ जितने मावां दुनिया तो टुर गई अल्लाह उन्होंने मावां दियां कबरां जन्नत दे बाग बना दे। उस्मानी साहब ने माँ के बारे इशारा किया सी, चूँकि अज मेरा मौजू नमाज वाला सी। उस्मानी साहब नाल मेरा वादा इंशाअल्लाह 1.5 महीने बाद जद्दे जाके माँ वाले शेर मैं सुनावांगा इंशाअल्लाह। मालिश अल्लाह खली। सुबहान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह उमर सदीक साहब तशरीफ जी शेर पढ़ो बिस्मिल्लाह ले आओ जी देखी जाएगा। साढ़े अफसर आए ने माशाअल्लाह। एक हुंदा है सर्जन, एक हुंदा है नाल दवाई दुई पट्टियां पुट्टियां फड़ाण वाला। ये साढ़े सर्जन ने, असी तो सिर्फ रूई फड़ाण वाले बंदे हाँ। असी तो जख्मां ते बाद ना दवाई शोई लाने वाले बंदे हाँ। अलहमदुलिल्लाह नश्तर यही लगाते ने, जख्म साफ यही अलहमदुलिल्लाह करते ने, टाँके शाँके। बोलो अल्लाह मेरे खुतबा दी जिंदगी च बरकत फरमा। आप साहब दी वालदा वास्ते भी दुआ दी दरखास्त है, अल्लाह माँ जी दी कबर जन्नत दा बाग बनाए। जिन्ना जिन्ना दी मावां फौत हुई, माँ जो दुनिया तो टुर गई, एक दिन बैठा सा शायर तो नहीं सा, मगर उस गम ने और सोच ने जुमले शेरां दे रंग पकड़ गए।
لوگ ماں جئی جگ تے بہار کوئی نہ جملے شیر بن گئے لوگ ماں جئی جگ تے بہار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ لوگ ماں جئی جگ تے بہار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ اللہ لالا جدوں کر جاؤ ماں سینے نال لام دی پتر کرو ٹورے ماں دعاواں فرمام دی ود ماں نال میٹھا من ٹھار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ ماما نال ویڑے لوگو کراں دے نے پھب دے ماما تو بغیر کر خالی خالی لگ دے ود ماں نالو میٹھا من ٹھار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ پاکستان دے مایا ناز کاری سعید اللہ سعید صاحب بھی میں دیکھیا تشریف لے آئے مناظر اسلام حضرت علامہ عمر صدیق صاحب تشریف فرما اور مولانا عبد المنان راسخ صاحب دے چھوٹے بھائی بھی الحمدللہ تشریف فرمانے میں زیادہ دیر تواڈے اور علماء دے درمیان حائل نہیں رہنا چاہتا فقیران آئے صدا کر چلے میاں خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے آخر دعویان الحمدللہ